قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم آمنت بالله صدق الله العظيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد کیڑا مائک ہے اتنے والا اچھا یہ تلے والا یہ بند ہوگا یہ چلنا یہ بند ہے میرے واسطے انتہائی قابل احترام دوستو، بزرگوں، نوجوان بھائیوں، سورہ زمر دی آیت نمبر 53 تساں حضرات دے سامنے تلاوت کی تھی۔ چونکہ جمعہ دا بیان ہے اور وقت انتہائی مختصر ہے، اس واسطے بلا تمہید چند کرن دا ارادہ ہے۔ دعا فرماؤ کہ اللہ تعالی جتنی دیر گفتگو کرن دی توفیق عطا فرمائے، شریعت دی روشنی وچو صحیح گفتگو کرن دی توفیق دے، اور اس تو بعد جو کچھ سنا جائے اور سنایا جائے، اللہ کریم اساں سارے نوں اس دے اتے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ سب تو وڈی غرض و غایت اے مل بیٹھن دی، بیان کرن دی اور سنن دی اے ہونی چاہیے کہ اللہ کریم اساں اتے راضی ہو جائے۔ قرآن و حدیث دے مطالعہ نال محسوس ان ہونا کہ ساری کائنات دی تخلیق اور خصوصاً انسان دی تخلیق اور انسان دی تخلیق تو بعد اس واسطے جنت اور جہنم دے فیصلے
اللہ تعالی نے جو کر رکھے ہیں قرآن و حدیث دے مطالعہ نال انج محسوس ہوندا کہ اللہ تعالی دی ذات دی منشا مراد اور چاہت یہ ہے کہ سارے دے سارے انسان جنت وچ داخل ہو جائیں۔ اس واسطے اللہ تعالی نے چھوٹیاں چھوٹیاں نیکیاں ہوتے چھوٹے چھوٹے کماں ہوتے بہت زیادہ اجر رکھے، اور اتنا اجر کہ ایک کام کرن نال انسان جنت دا وارث بن سکدا۔ مشہور گلاں تساں حضرات سنتے رہنے ہو کہ ایک فاحشہ عورت بنی اسرائیل دی قوم دی رستے تے گزر ہویا ایک پیاسا کتا اپنی زبان باہر کڑ کے کھوہ دے کنارے تے بیٹھا، پیاس دے نال اس دی جان نکلن والی ہے، پانی تے پہنچ نہیں سکدا۔ اس فاحشہ عورت نو اس کتے دی پیاس تے ترس آیا، اپنا دوپٹہ پاڑا، اس دی رسی بنائی، اپنے جوتے دا ڈول بنایا اور کھوہ دے وچوں پانی کڈ کے اس پیاسے کتے نو پلا دیتا۔ اللہ تعالی نو اس دا اے عمل اتنا محبوب لگا کہ اللہ تعالی نے اس نو جنت وچ بھیجن دا فیصلہ کر دیتا۔ اسی طریقے نال دین اسلام دے احکام ہیں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ الاسلام یہدم ما کان قبلہ، کہ ایک بندہ 80 سال دا ہو گیا، 90 سال دا ہو گیا، عمر رسیدہ ہو گیا، دماغ حالی کم کرے نہ وے، صرف دماغ دی گل ہے، اکھیاں چو انا ہو ونجے، اعضاء کولو معذور ہو ونجے، لیکن دماغ اس دا کم کر رہا۔ دین اسلام دا قانون ہے کہ غلط کر کے اتنی عمر گزرن دے باوجود اللہ تعالی دے نال عہد کر گنے اور پورے دا پورا اسلام وچ داخل ہو ونجے، تو نبی سونے فرمائنے کہ الاسلام یہدم ما کان قبلہ، دین اسلام نال متعارف ہومن نال ہی یہدم ما کان قبلہ اس دی زندگی دے پچھلے سارے گناہ معاف کر دیتے ویسے، اور اس نو انج کر کے لکھا ویسی جی میں ماں دے پیٹ چو اج باہر آئے۔ اندازہ لا کے نو انجے موٹیاں موٹیاں گلاں کرساں، وقت مختصر ہے کہ اللہ چاہنے ایون کہ انسان دی بخشش ہو جائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا گزر ہویا ایک رستے تو، چند صحابہ آپ دے نال ہیں، ایک درخت دی ٹہنی اور رستے دے اتے گزرن والیاں واسطے رکاوٹ بن رہی۔ اے جی عام طور تے سڈے رستے وچ درخت راہ والے پاسے جھک گیا، گزرن والے نو تنگی ہو رہی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم رک گئے، ارشاد فرمایا کہ کیڑا ہے تساں وچوں او بندہ جڑا اس ٹہنی نو رستے تو صاف کر دے وے اور میرے کولو جنت دی ضمانت چاہ گے۔ کہ کم کرن نال؟ ایک ٹہنی صاف کرن نال، کنڈے ہٹاون نال، نال تھوڑا اپنا محاسبہ بھی کرنا۔ کنڈے ہٹاون نال جنت ملدی،
ڈھنگر ہٹاون نال جنت ملدی، رستے تے ڈھنگر مارن نال جنت نہیں مل سکتی۔ اسا پہلے تو بننے دیکھ دیکھ کے راہ سوڑے کر سٹے، ایک بروٹی دے پچھے لالچ اے بروٹی اے درخت بس مہنگی ہاتھ چاہے بنیا دیکھ دیکھ کے راہ سوڑا ہونا پیا ہوئے، اے بروٹی مہنگے سے چاہنی چاہیے۔ تو یاد رکھو میرے دوست بزرگوں، گلاں بالکل سیدھیاں سیدھیاں، مسیتی سجدے کرن نال، مسیتیاں وچ حصے پاون نال، اور اتنے سجدے کہ متھے تے محراب بن ونجن تے باہر بندے دے اے اعمال ہوون کہ لوگاں واسطے تکلیف دا سبب بنے، اس بندے نو جنت دی ہوا بھی نہیں لگنی۔ تو نبی پاک فرمایا کہ کیڑا ہے وہ بندہ جڑا اس ٹہنی نو صاف چا کرے تے میرے کولو جنت دی ضمانت چاہ گئے۔ اللہ اکبر، اے جنت دیاں ڈائریکٹ ضمانتاں، اے کام کرو جنت دا میں ضامنہ، اے کام کرو میں ضامنہ، اے کام کرو میں ضامنہ۔ اور کدائیں کدائیں انج فرمایا کہ لوگوں مرن تو پہلے اپنے اندر دے ضمیر، شیطانی ضمیر نو مار دیو، اپنے گناہ صاف کرا گنو۔ یا رسول اللہ کنجے صاف کریں؟ فرمایا کہ ایک بندہ ہووے جس دے گھر دے سامنے نہر بہ رہی، 5 وقت او بندہ اس نہر وچ غسل کرے، نہائے۔ صحابہ کو سوال کیتا کیا اس دے جسم اتے کوئی میل کچیل باقی راسی؟ 5 وقت نہائے۔ سوہنے تے سیانے نبی دیاں سیانیاں گلاں، 5 وقت نہاون والا بندہ کیا اس دے جسم اتے کوئی میل کچیل باقی راسی؟ صحابہ کرام فرمان لگے یا رسول اللہ میل کچیل دا تو نشان ہی باقی نہ راسی۔ فرمایا کہ میرے صحابہ انجے ہار اس بندے دی پوزیشن ہے جڑا 5 وقت اللہ دی عبادت واسطے، نماز واسطے وضو کرے نئے، جس طریقے نال اس نہر وچ نہاون والے بندے دے جسم اتے کوئی میل کچیل باقی نہیں رانی، انجے ہار 5 وقت وضو کرن والے بندے دے جسم اتے کوئی گناہ بھی باقی نہیں رانی۔ یہ کہن دیا گلاں نبی پاک دیا، اور نبی پاک دی گل فرمان لوہے تے لکیر، یقیناً انجے ہار گل ہے۔ تو اس واسطے عرض کر رہا میرے دوستو بزرگوں کہ اللہ انجے ہار چاہنین کہ میرے سارے دے سارے بندے جنت ہی داخل ہو جان۔ اللہ جہنم نو اپنے بندے واسطے پسند نہیں کیتا، لیکن انسان ہی ہے جڑا انہاں کرتوتاں وچ پی گیا، انہاں اعمال وچ پی گیا، انہاں لفڑاں وچ پی گیا جڑے جنت والے پاسے نہیں بلکہ جہنم والے پاسے جا رہے۔ یہ وجہ کہ جس ویلے جہنمیاں نو جہنم وچ سٹا ویسی، سٹن تو پہلے کنارے تے کھلو کے سوال کیتا ویسی، الم یاتکم نذیر، الم یاتکم نذیر، تساں کول کوئی ڈراون والا کوئی نہیں آئے آ، سمجھاون والا کوئی نہیں آئے آ، دسن والا کوئی نہیں آئے آ۔ اگو لوگ آسن کالو بلا قد جاءنا نذیر فکذبنا، آئین ڈراون والے، آئین دسن والے، لیکن اسا انہاں دی گل منی نہیں۔ آج موقع میرے دوستو بزرگو، اپنا راہ متعین کر گنو۔ سوکھی جی گل ہے، مثال میرے ذہن چاہیے
علاقائی طور تے جھیڑے ٹکے رانے رولے لگنے رانے اوارڈ گوارڈ جس راہ تو رولا ہوئے اگلا بندہ دھمکی دے اگر اتھے توڑی ککڑ آئی توڑی بکری آئی توڑی کوئی اولاد آئی یا تو لگا بد نقصان دا ذمہ دار تو آپ ہو سے اس رائے تو نہیں لگنا تو اپنی اولاد نو اسی تربیت کرنے بیٹا اس رستے تے نہیں وڑنا ابا کیوں یہ اسڈے دشمنوں دا راہ ہوئے انہاں نال اسڈی منہ ماری ہو گئی انہاں نال اسڈا بول چال کوئی نہیں لہذا اس بوئے تو اس رائے تو نہیں لگنا انجار ہونا ساڑھے معاشرے کی نہیں ہونا بکری بھی نہیں چھوڑنی کوئی جانور بھی نہیں چھوڑنا کیوں انہاں منع کر دیتا میرے دوستو بزرگو انسان دا دشمن ہو ونجے اسی بالکل اٹینشن ہو وینیا اور دشمن بھی او جس نو اللہ دشمن کہہ رہا انہو لکم عدو مبین اوے آدم دی اولاد شیطان تساں دا کھلم کھلا دشمن ہے شیطان دے راہ تے نہ چلائے شیطان دے آنکھیں نہ لگائے اس نے باوجود اسی شیطان دے راہ تے چلاؤں گل سمجھ تو باہر ہے اپنے قانون آونجن اسی رستے بدلا گئے ہاں تے جتھے اللہ دے قانون آ گئے اتھے راہ کیوں نہ بدلا سکتے فرق کتھے وے اس چھوٹی جی بوٹی وچ فرق ہے جس نو دل آکھا گیا اگر یہ دل ٹھیک ہو ونجے اور اس دا تعلق اللہ دے نال بن ونجے بس سارے کم سدھے ہو ویسے یہ وجہ کہ اللہ تعالی نے قرآن مجید وچ اعلان کر دیتا کل میرے پیغمبر فرما دیو یا عبادی الذین اسرفوا علی انفسہم اوے میرے بندے ہو او بندے جنہ اپنی جانوں تے ظلم کیتا کسے قسم دے گناہ ہو گئے زیادتی ہو گئیان لرزشاں ہو گئیان اللہ دی نافرمانیاں ہو گئیان دامن گناہاں دے نال بھرا پیا ایک اللہ بہ کے سچینا مسیتی وچ رونا اللہ فرمینن اوے میرے بندے ہو جنہ اپنی جان تے ظلم کیتے زیادتیاں کیتیان یہ اپنی جان تے ظلم دکھے مطلب ہونا مت جی سمجھو بھائی ڈنڈا گن کے آپ کٹے نہ پا یہ نہیں کہے نال زیادتی کیتیس اپنے نال زیادتی کر رہا کہے نال ظلم کیتاس یہ دراصل اپنے نال کر رہا کیوں کیونکہ اس نو میدان معاشرے کھلارا ویسی غالباً جمعے دے بیان وچ میں حدیث سنائی ہو سی صحابہ اکرام کو نبی صلی اللہ علیہ وسلم پوچھے اتدرون مل مفلس صحابہ جان لو کہ غریب کون ہونا صحابہ اکرام ایک دو دے ویکھا بھائی یا رسول اللہ کوئی مشکل سوال تو کوئی نہیں لا درہم لہو ولا دینار لہو جس بندے کول پیسہ ٹکا نہ ہوئے اسی اس نو غریب آہ دیاں اسی اس نو مفلس آہ دیاں اللہ دے نبی فرمایا کہ نہیں اس نو مفلس نہیں آکھا وینا مفلس او بندہ ہے جڑا میدان معاشرے چ آیا نیکیاں دے ڈھیر لگے ہوئے اور قریب آیا کہ اس بندے دے بارے فیصلہ کیتا جائے کہ اس نو جنت وچ پہنچا دو نیکیاں جو بہت زیادہ گناہ بالکل کم ہیں اور یہ تو تسی اچھے طریقے نال جان لو میدان معاشرے ترکڑی لگنی ترکڑی نیکیاں بھی تولیاں ویسے گناہ بھی تولے ویسے نیکیاں بھاری ہو گئی تو بندہ جنت گناہ بھارے تھی گئے تو بندہ جہنم اس دیا نیکیاں زیادہ یہ بندہ بڑا خوش کھلوتا لیکن چونکہ اللہ تعالی نے اس دیہڑے انصاف کرنا
اور انصاف ہوتے نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث آنی پیارے پیغمبر فرمایا کہ اگرچہ جانوراں دا حشر نشر نہیں ہونا لیکن اللہ تعالی اپنا انصاف دسن واسطے ایک روڈی بکری تے ایک سنگ والی بکری نو اتنے کھڑا کرے سے. اس سنگ والی بکری دنیا دے وچ اس روڈی بکریاں سنگ مارا یا اللہ اس روڈی بکریاں سنگ دے سن اور فرمائے سن کہ تو اپنا بدلہ گن گن تو بھی انجے ہار سنگ مار جی اس تو دا مارا یا. یہ اللہ مثال قائم کر رہے ہیں کہ میں ان کر کے بھی انصاف کرنا. فرمایا کہ بندہ خوش کھلوتا میری نیکیاں زیادہ. ایک بندہ کھڑو ہوئے سی یا اللہ اس بندے نو میں پہچان گدا یہ او آدمی ہے جس بندے میری زمین دبائی گئی. اچھا اللہ جان دے سب کچھ. یہ نہیں کہ اللہ نو ہون پتہ لگا. مختصر اللہ فرمائے سے بھائی اس نو راضی کر. زمیناں تو ساریاں اتنے رہ گئیاں کاغذات بھی تھیں رہ گئے راضی کر. زمین دبائی ہوئی توڑی وہ یاد کر ویسی فلانی زمین فلانی جا چیتا آئے ہی بالکل آ گیا جی. اچھا ہوں میں کو راضی کر. اللہ فرمیشن کہ کی راضی ہو سے وہ بندہ اکسی کہ یا اللہ تسی آپ حساب کتاب چ کرو اس زمین دے بدلے ویچو جتنیاں نیکیاں بنیان اس نے کھاتے چو کٹ کے میںڈے کھاتے چ پاؤ. چنانچہ اس دے کھاتے چو نیکیاں چاہ کے اس بندے نو دے دیتی ہے. ویسے ہوں اس دیا نیکیاں ودنیاں پیاں کہ گھٹنیاں پیاں پکی گل ہے. ہوں تکائے کتنی گھٹ سے. ایک اور کھڑا ہو سی یا اللہ اس میرے نال اے زیادتی کیتی ہے اس نو راضی کر. کی راضی ہو سے نیکیاں دیو. انتہائی مختصر بندے حالی باقی کھلوتے ہیں گنن والے. اس ملک صاحب دیا نیکیاں ختم ہو چکیاں حق گنن والے حالی باقی کھلوتے ہیں. اللہ جی مین کو بھی دیو. اللہ فرمیشن کہ اس دے پلے تو رہے ہی کچھ نہیں. اللہ جی وقت انج کرو کہ میرے حصے دے گناہ اس دے کھاتے چ پاؤ. اللہ تعالیٰ انہاں مظلومہ دے گناہ اس ظالم دے کھاتے چ پا دے سی. معاملہ انج بن ویسی کہ جس دے کول نیکیاں دا ڈھیر آیا ہن گناہاں دا ڈھیر چاہ کے کھلوتا. نبی سونے فرمایا کہ اس نو آکھا وینا مفلس. اندازہ لا کے نو آج میں کہنے دی زمین چا دبائیں میں کہنے چا پیسے دبائیں میں کہنے نال چا ظلم کراں میں کہنے نال چا زیادتی کراں تے میدان معاشرے چ میں ٹنگا کھلوتا. میڈیاں ساریاں نیکیاں انہاں نو دے دتی گئیاں. بات دسو اس زبان دی لذت واسطے اچے تورے واسطے آکڑ واسطے ماں کے لبا. اسے واسطے اللہ تعالیٰ نے اس جہان دے وچ انسان نو مہلت دیتی. اسے جہان وچ انسان نو موقع دیتا کہ اتھائی اپنا حساب کتاب پورا کرو. اتھے حساب کتاب دیون واسطے توڑی نیکیاں گھٹ کیتیا ویسے. تو اللہ کے فرمانے او بندے جڑی اپنی جان اتے ظلم کر بیٹھے ہو. لا تقنطوا من رحمت اللہ. میری رحمت کو لو مایوس نہ ہوائے. اس دا مطلب یہ نہیں کہ گناہ کر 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 کے لوکاں نال زیادتیاں کر کر کے تے بندہ میدان معاشرے چ بنجے آکھے اللہ تو آپ نہیں آکھے کہ میری رحمت کو لو مایوس نہ ہوائے. اللہ دسنا چاہنے کہ مایوسی دا اے مطلب ہے کہ گناہ تھی ونجے زیادتی تھی ونجے کہنال ظلم تھی ونجے. فرمایا اس دی رحمت دا نمونہ یہی ہے نا کہ اس بندے کو چا معافی مانگو او معاف کرے سیا تے میں بھی معاف کر دے سن.
یہ بھی تھے رحمت دی، نہیں تو اللہ تعالیٰ انج کریا گناہ ہو گیا بس ختم، اس دا گناہ معاف نہیں ہو سکتا. لیکن اللہ فرمائے میری رحمت دا ایک یہ نمونہ کہ میں اس دے دل توڑے واسطے نرمی پیدا کر دے ساں، توڑے دل اس واسطے نرمی ہونی چاہیے. فرمایا کہ تسلی آپس دے صلح ہو ویسی ایک ہی دوئی نال تلافی کر کے نو. فرمایا یہ تو میری رحمت ہے. اس واسطے عرض کر رہا میرے دوستو بزرگو، اج دے دھیاڑے تک جیڑا موقع مل چکا اس نو غنیمت سمجھو. اگلے لمحے دا انسان نو نہیں پتا. جیڑا وقت گزر چکا اور جیڑے وقت وچ بیٹھے ہاں اتھائیں اپنے اللہ دے نال کال ملا گئے. یا اللہ جتنے تک ممکن ہویا میں اپنے گناہ دی تلافی کرے سا. اور پھر اس دا اجر کی ہو سی؟ اللہ فرمائیں کہ 7 بندے میدان معاشر چو اس طرح آسین کہ سورج سوے نیزے دے برابر ہو سی، پیر زمین گرم اتے ٹکے کھلوتے ہیں، ساری خلقت گرمی دے نال پریشان حال ہے. لیکن 7 بندے او حسین جنہوں میں اپنے عرش دے سائے تلے رکھے سو اور کہیں واسطے چھاں کو نہ کیتی ویسی. 7 بندے او حسین، 7 قسم دے بندے میں اپنے عرش دے سائے تلے انہوں نے جگہ دے ساں کہ تسی تا میرے بندے ہو نا، تسا میرے حکمہ دی پابندی کی تھی، تسا میرے احکام نو مننا، تسا اپنے نفس اپنے ضمیر جڑا گندے خیالات پیدا کرے نا یار تسا اس دا آکھا نہیں مننا، تسا اپنے رحمان دا آکھا مننا. دنیا دے وچ بھی اجر دیتا، آؤ میدان معاشر دے وچ تسا سٹیج تے اجائے ویسی اے اللہ تعالیٰ دے عرش دے سائے تلے تسا جگہ دیتی ویسی. کتنے بندے؟ 7. ہن چونکہ ٹائم ہو گیا انتہائی مکمل پورا اور وعدہ خلافی ہو سی کہ بڑا ٹائم زیادہ لگ مجھے. انشاءاللہ اگلی واری اس جمعے نہیں آسی یہ 7 بندے دا تذکر ہو سی کہ وہ کون کون بندے ہیں، کیڑیاں صفت والے بندے ہیں جنہوں میدان معاشر دے وچوں اللہ دے عرش دا سایہ نصیب ہو سی. انشاءاللہ اس جمعے تے بیان کرساں تے گزارش کرے ساں کہ سارے جمعے تے وقت چونکہ تھوڑا ہونا تو 12:30 تو بعد گھروں نکل پے کرو. انتہائی 1 گھنٹے واسطے جی اتنے تشریف گن کے آمنی مسجد 1 گھنٹہ مختص کر چھوڑو کہ یہ میں مسجد گزارنا. 12:30 تو گن کے 1:30 بجے تک کوئی زیادہ نہیں ہے. 24 گھنٹے چو 1 گھنٹہ وہ بھی ہفتے تو بعد تو یہ کوئی مشکل نہیں ہے. وقت نال تشریف گنا سو انشاءاللہ دین دیا کافی معلومات مل سن. اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ.